تجارت دی خاطر اے جناب سپیریئر اکیڈمی، اے جناب مثالی اکیڈمی، اے جناب فلاں سکول، فلاں کالج تو کو مبارک ہوئے کہ جناب تسا اس کتاب دی جڑی کائنات دی سب تو اعلیٰ کتاب سبحان اللہ ہے یا کوئی نہ اپنے نہیں بیگانے انگریز نے بھی گیمز آف بک جڑی انہاں دی کتاب ہے آکسفورڈ یونیورسٹی دے اندر جن دی اندر دنیا دیاں ساریاں کتاباں دا تذکرہ ہے او جلے موازنہ کرن لگن کہ سب تو کائنات دے اندر اعلیٰ افضل اطیب اکمل احسن اجمل ہر لحاظ نال کامل تے اکمل کوئی کتاب ہے تا انہیں لکھے دا ہولی قرآن یہ اللہ دا قرآن تو بھائی اے درسگاہ جڑی بغیر چھت دے کھڑی ہے